جی دیہڑے کے حوالے ایک کتا پھر ایک کتا تو اس بعد ایک چھوٹی جی نظم میں جانا چاہوں گا. عرض کیتا ہے اکھ مالیاں جدوں دی ہے میٹھی، اکھ مالیاں جدوں دی ہے میٹھی، بوٹے اکھ دے تو با کنیر ہو گئے. اکھ مالیاں جدوں دی ہے میٹھی، بوٹے اکھ دے تو با کنیر ہو گئے. بولی اپنی نہیں جو بول سکدے، کیویں کر کے وہ ہنیر ہو گئے. ہووے شک جنوں کر پک ویکھے، پڑھے او تاریخ شریف آپوں. ماں بولی نال کیتا ہے ترو جنہ، ادھے تتر تے ادھے بٹیر ہو گئے. کیتا ہے میں راگاں دا جانو نہیں، میں راگاں دا جانو نہیں، تے میں کیڑا راگ سناواں. جے ہوا میں جانو انہاں دا تے دیپک راگ لاواں. جے ہوا میں جانو انہاں دا تے دیپک راگ علاواں. آپ بلا نارے بالا سب نو کراں چانن چفیرے، پلدا پالی ہون پاویں ہون دور ہنیرے. مرن اتے میرا دل نہیں کرتا، مرن اتے میرا دل نہیں کرتا، تے ہرگز نہیں میں مرنا. زندگی وچ کدے ہریا نہیں، تے نہیں اے سہار بھی ہرنا. لگو کتیوں اے جیا مفتی جڑا آپے حیات پیاوے، بان منصور دے چاڑے سوری ترس نہ جیڑا کھاوے. چھوٹی جی نظم کچھ بھلیا شاہ منصور، کچھ بھلیا شاہ منصور کو مشت کماونا ہر کوئی جاندا ہے، مشت کماونا ہر کوئی جاندا ہے. عشق ہر دے وس دا روگ نہیں. وارث شاہ کھتی جو بالناک کولوں ہے جوگ، مگر او جوگ نہیں. ہوندا جے کر اے کام سوکھا ہر کوئی کر کروا لیندا. گوتے دتیاں جے کر گل بندی ہر کوئی گل بنا لیندا. نہ کوئی لمکدا کھوہ دے وچ پٹھا، جتی چم دی کوئی سوامدا نہ. بلا نال محبوب دے لگنے نو چھنا کھوپڑی دا کوئی بنامدا نہ. پوندا کوئی نہ وانگ دیوانیاں دے، الفی یار دے نام دی پامدا نہ. رہندا مست ہر کوئی اپنی وچ مستی، کوئی انگ ببوت رمامدا نہ. چائی پھردا نہ ہاتھ سندور پائی، چیلا کوئی بھی سنکھ وجامدا نہ. ملا وڑ مسجد نہ بانگ دیندا، گرجے وڑ کوئی ٹل وجامدا نہ. نہ کوئی پن دا ٹکڑے در در دے، دور دور او کوئی صدامدا نہ. جتھے مست نے مٹاں دے مٹ پی کے، توں چکھ کے ہی بے خبر ہویا. جتھے مست نے مٹاں دے مٹ پی کے، توں چکھ کے ہی بے خبر ہویا. رہی ہوش نہ ہوش سنبھالنے دی، آئیوں پیڑ وچ ایڈ بے صبر ہویا. جدوں نہیں سی جو ظرف پچاونے دا، اس پینڈے تو بھلیا پیو کانوں. چوکھا پار سی جدوں وجود نالوں، اے پنگا تو بھلیا لیا کانوں. کیڑی بنی مصیبت آن پاری، کیڑی گلے تو پیس بٹا نچیوں. 6 فٹ دے قد نو لاج لا کے، داڑھی مچھاں چٹ کرا نچیوں. چنوں سونے من مونے مکھڑے دے، متھے کالا تلک تو لا نچیوں. گل کینٹھا کنی پا کانٹے، جنس وچ کو جنساں رلا نچیوں. تھیا تھیا دی بھلیا تھا بتے، کر تھیا تھیا تھا نچیوں. گلا کرنیاں شریف او سوکھیاں نے، چوکھا اوکھا وے پی پچا لینا. چوکھا اوکھا وے پی پچا لینا. رہنا چپ تے منہ نہ سی کرنی، ٹھنڈا ہاتھ کے گل وچ پا لینا. پوچھ بھلیا شاہ منصور کولوں، کیویں جگ وچ منصور ہویا، کیویں پجی آس غریب بڑے دی، کیویں ڈھول دی نظر منظور ہویا.